انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس کی طرفوں حکم ہوا کہ تساں احباب کی زیارت کا موقع ملے ہے. بڑا لمبا چوڑا نہیں، انشاءاللہ 15 تو 20 منٹ کا قاری صاحب نے کیا ہے. انشاءاللہ میں اپنی بات مکمل کرنے کی کوشش کروں، کیونکہ ایک ہفتہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور اہل بیت اعظام انہاں دی تعظیم اور انہاں دی تکریم دے واسطے مختص کیتا گیا، اور مساجد دے اندر دروس اور خطبات دے عنوان بھی اسی وجہ تو صحابہ کرام اور اہل بیت دی تکریم اور تعظیم دے بارے انہوں نے تشکیل دیتا گیا. ساڈے معاشرے میں دی ضرورت بھی بڑی ہے کہ انہوں دا تعارف ہوئے، ان شخصیات دا، ان ہستیاں دا سانو تعارف ہوئے کہ صحابہ کرام کون سن، اہل بیت کون سن، اہل بیت دے اندر شامل کون کون، انہاں دی پہچان کر کے پھر انہاں دی تعظیم، انہاں دی تکریم اس طریقے دے نال کی جائے. کیونکہ سارے معاشرے دے اندر افراط و تفریط ہے. اہل بیت انہاں دے بارے بھی کئی اقوال ہیں، اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے بارے بھی کئی طرح کے اشکالات پیدا کیتے جاتے ہیں. تو ساڈا حق بنتا ہے ہر دور دے اندر صحابہ کرام کا بھی دفاع کیتا جائے، انہاں دی تعظیم کیتی جائے، انہاں دی تکریم کیتی جائے، اور اہل بیت دی بھی تعظیم اور تکریم کیتی جائے. یہ کیوں کرنا چاہیے؟ انہاں دا دفاع، انہاں دی عزت، انہاں دی تکریم اے اللہ ذوالجلال نے قرآن دے اندر بھی کیتی ہے، اور نبی پاک نے اپنے فرمان دے اندر بھی کیتی ہے. اور ساڈا تے اولین حق بندا ہے، ہر دور دے اندر ساڈے تے فرض ہے صحابہ کرام دی عزت کرنا، انہاں دی تکریم کرنا. اور عزت کرنا، تکریم کرنا، یہ مطلب اور معنی کی ہے؟ میرے استاد محترم سید محمد حنیف شاہ صاحب ترمذی حافظہ اللہ تعالی وہ فرمایا کرتے ہیں کہ انہاں دی تعظیم، انہاں ہستیاں دی عزت کرن تو مراد ہے کہ انہاں دیاں زندگیاں نو اپنیاں زندگیاں نو انہاں دی تسی زندگیاں جیسا بناؤ، اپنیاں نمازاں نو انہاں دی نمازاں جیسا بناؤ، اپنیاں تلاوتاں نو انہاں دی تلاوتاں جیسا بناؤ. میں کہاں میں قاری صاحب دی بڑی عزت کردا، بڑی تعظیم کردا، لیکن انہاں دا میں کہنا نہ منا، انہاں دی زندگی نو اپنے واسطے مثالی نہ بناواں. اور اگر اچھے بندے دا میں کہاں کہ میں اے نیک بندے دی بڑی عزت کردا، اگر او دا میں زندگی دے اندر اپنا کردار، اپنا رول نہ اپناواں تے میری عزت کرن دا کی فائدہ ہے، میری تعظیم کرن دا کی فائدہ ہے؟ تو اس واسطے اہل بیت دی تعظیم لازم ہے. انہاں دا اگر کوئی تنقید کردا ہے انہاں دا دفاع لازم ہے. صحابہ کرام دے بارے کوئی تنقید کردا ہے، زبان درازی کردا ہے، ساڈے تے اے فرض ہے کہ اسی جناب صحابہ دا اسی انہاں دی تعظیم کریے، دفاع کریے. اللہ ذوالجلال نے قرآن دے اندر بھی دفاع فرمایا ہے. چھوٹے تو چھوٹے درجے دا بھی صحابی ہے، او دا بھی ذکر اللہ ذوالجلال نے مطلق طور تے قرآن دے اندر فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. لوگو اگر تسی ہدایت پانا چاہتے ہو، رہنمائی پانا چاہتے ہو، ایمان لے کے آؤ تے صحابہ جیسا ایمان لے کے آؤ. اور اہل بیت سانو دنیا دے لوگاں نو حکم ہویا ہے، مینوں اللہ نے آرڈر دیتا، حکم دیتا برائی تو دور رہنا. اے بزرگاں نو حکم دیتا برائی تو دور رہنا، قاری صاحب نو حکم ہویا برائی تو دور رہنا، بھائی نو حکم ہویا برائی تو دور رہنا. دنیا دے ہر نیک تو نیک ولی نو بھی آرڈر ملے ہے، حکم ملے ہے برائی تو دور رہنا ہے. حتیٰ کہ صحابہ کرام نو بھی حکم ملے ہے برائی تو دور رہنا ہے. لیکن جدوں اہل بیت دی واری آئی، اللہ فرماندے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میں رب نے برائی نو آرڈر دے دیتا، تو میرے پیغمبر دے اہل بیت تو دور رہنا ہے. اللہ اکبر کبیرہ. کیسی شان ہے، کیسا مقام ہے، کیسا مرتبہ ہے. اور آؤ قرآن دے اندر ایک دو آیات میں پڑھ کے
ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਤਰਜਮਾ ਕਰਕੇ ਤੇ ਫਿਰ ਅਹਾਦੀਸ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਅੰਦਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਔਰ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੀ ਫਜ਼ੀਲਤ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਕਰੀਮ ਤਾਜ਼ੀਮ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, میں انشاءاللہ بیان کر کے تھوڑی دیر دے اندر انشاءاللہ اجازت چاہوں گا۔ اللہ ذو الجلال نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، مالک کائنات نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اور اللہ ذو الجلال نے ایک اور جگہ اعلان فرمایا ہے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ ذوالجلال نے صحابہ دا تذکرہ فرمایا قرآن دے اندر، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے میرے پیغمبر دے صحابہ، اے میرے پیغمبر دے دیوانے، اللہ دے پیارے پیغمبر نے بھی تے ذکر فرمایا ہے، او دنیا کائنات دے لوگو لا تسبو اصحابی، اے دنیا کائنات دے لوگو میرے صحابہ نو مندہ نہ بولیا جے، میرے صحابہ نو گالیاں نہ کڈیا جے، میرے صحابہ تے تنقید نہ کریا جے۔ ایک اور روایت میرے پیغمبر دی فرمایا ہے، اے دنیا کائنات دے لوگو اگر تسی دنیا دے اندر رہ کے پہاڑ جتنا بھی صدقہ خیرات کر دو تے میرے نبی دے صحابہ ایک مٹھ جو دی خرچ کر دین تے تسی نبی دے صحابہ دے مقام نو نہیں جا سکتے۔ اللہ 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 دے پیارے پیغمبر دے صحابہ تعظیم کر دینے، دنیا دے لوگ تعظیم کردہ نسلی بندہ، عزت کردہ دنیا دا بندہ، عزت کر دینے جانور بھی میرے نبی دے صحابہ دا مقام جان دے، درندے بھی میرے پیغمبر دے صحابہ دا مقام جان دے، درندے بھی میرے نبی دے یاران دا احترام کر دے۔ کتھے لکھے آؤ میں لے جاواں، اللہ دے نبی دا دیوانہ نام سیدنا سفینہ ہے۔ کی نام ہے؟ سیدنا سفینہ رضی اللہ تعالی عنہ۔ تے فرمان لگے میں ایک دن لشکر دے اندر جا رہا صحابہ دے نال، تے جاندیاں میں لشکر تو علیحدہ ہو جاندہ ہے، تے ایسا رستہ پھلیاں کہ جاندیاں میں ہوری رستے نکل گیا، جنگلی رستے دے اندر نکل گیا، تے میں ویکھیا میں کلا ہی ٹریا جاندہ، رستہ پھل گیا، رستہ بھٹک گیا، سامنے میں ایک شیر آندہ ویکھیا، داڑدا ہویا شیر آندہ ویکھیا، دوڑدا ہویا شیر آندہ ویکھیا، اینج لگدا جویں میرے تے حملہ کرن دے ارادے دے نال آیا ہے، اینج لگدا مینوں مارن واسطے آیا ہے، تے میں بلند آواز دے نال پکاریا ہے، انا صاحب رسول اللہ، میں نبی دا صحابیاں، میں پیغمبر دا دیوانایاں، میں پیغمبر دا دیوانایاں۔ تے او نبی دا صحابی فرماؤندا ہے، اے شیر نو آ کہن دکھ دے رے، تے شیر میرا انہا دب کردا ہے، ہن جڑا مینوں مارن واسطے آیا ہے، جڑا مینوں قتل کرن واسطے آیا ہے، اے درندہ مینوں مارن واسطے آیا ہے، ہن اوہی شیر میرا دفاع کرن لگ گیا ہے، اوہی شیر میرا سیکیورٹی گارڈ بن گیا ہے، کدی اگے جاندہ تے کدی پیچھے آندہ ہے۔ صحابی فرماندے نے میں جدو جنگل دے اندروں نکلیا، مینوں انج الوداع کردہ ہے جویں کوئی پیارا اپنے یار بیلی نو الوداع کردہ ہے۔ اے شیر مقام جاندہ ہے، درندے مقام جاندے نے، تے ایک بزرگ بولنے والا بولدہ ہے کہ جس دم شیر اٹھایا پنجا، جس دم شیر
ਸ਼ੇਰ ਉਠਾਇਆ ਪੰਜਾ ਤੇ ਤਾਕਤ ਰਹੀ ਨਾ ਗਾਈ ਮੈਂ ਅਸਹਾਬ ਰਸੂਲੁल्लाह ਦਾ ਜਦ ਇਤਨੀ ਬਾਤ ਸੁਣਾਈ ਤੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਿਸ ਵੇਲੇ ਸੋਹਣਾ ਨਾਮ ਸੁਣਾਇਆ ਉਲਟਾ ਸ਼ੇਰ ਸਲਾਮੀ ਹੋ ਕਰ ਕਦਮਾਂ ਦੇ ਵੱਲ ਆਇਆ इतना अदब दरिंदे कीता इतना अदब दरिंदे कीता सुन कर नाम गरामी उल्टा आन कदमां विच गिरया जिवें मुरीद सलामी एवें नबी दे यारां दा अदब करदा ए एवें पैगंबर दे दीवानियां दा अदब करदा ए ऐ ते नबी दा आम दीवाना है ऐ ते पैगंबर दा आम दीवाना है आ तेनू ओ यार मिलावा जिदे बारे पैगंबर ने फरमाया है और साडा भी ये कोई अकीदा है उन्हों अफजलुल बशर बादल अंबिया कहा जांदा है नाम की है सैयदना अबू बकर सिद्दीक आखो रज़ी अल्लाह तआला अन्हु कैसा पैगंबर दा यार और तुहानू एक हदीस सुनावा एक दफ़ा नबी अलैहिस्सलातु वस्सलाम सज्जा हत्थ फड़िया जनाबे अबू बकर दा खब्बा हत्थ फड़िया जनाबे उमर फारूक दा ते मस्जिद दे अंदर दाखिल होए सहाबा कहन लगे सानू बड़ा प्यारा मंजर लग्या सानू बड़ा खूबसूरत मंजर लग्या कि एक पासे अबू बकर है एक पासे उमर फारूक ने रज़ी अल्लाह तआला अन्हुमा ते सानू बड़ा खूबसूरत मंजर लग्या नबी पाक भी मुस्कुरा रहे दोनों यार भी मुस्कुरा रहे तीनों ही बेली मुस्कुरा रहे ते नबी पाक ने सज्जा हत्थ अबू बकर दा फड़िया खब्बा हत्थ जनाबे उमर दा फड़िया ते सहाबा कहन लगे सानू मंजर बड़ा प्यारा लग्या इंज करके पैगंबर ने हत्थां नू बुलंद कीता मेरे पैगंबर फरमान लगे सहाबा गवाह हो जाओ हा कज़ा नुबासु यौमल क़ियामा जिवें असी दुनिया दे अंदर इकट्ठे कल क़यामत नू इंज इकट्ठे उठाए जावांगे और फिर दुनिया दे लोगों ने देखिया कि अबू बकर उमर दुनिया दे अंदर भी नबी दे बेली दुनिया दे अंदर भी जिंदगी दे अंदर भी नबी दे नाल सन जे दुनिया तो अज चले गए ते अज भी नबी दे नाल ही ने अल कल क़यामत नू उठाए जाणगे ते कल क़यामत नू भी नबी ने पहले ही दस छड़िया हा कज़ा नुबासु यौमल क़ियामा असी इकट्ठे ही इंज उठाए जावांगे ऐ नबी दे सहाबा दा मुकाम है ऐ नबी दे सहाबा दी अफजलियत है और मैं ते क्या करदा दरिंदे भी सलामा करदे ने दरिंदे भी अदब करदे ने ते जेड़ा नबी दे किसे एक सहाबी दे बारे भी तनकीद करदा तबर्रा करदा ओ दरिंदियां ते जानवरां नाल भी पैड़ा है और असी मुबारकबाद दे मुस्तहिक हां कि साडे हिस्से दे अंदर सहाबा दी मोहब्बत आई साडे हिस्से दे अंदर अहले बैत दी मोहब्बत आई और आओ अल्लाह दे प्यारे पैगंबर ने जदों आखिरी खुतबा हिज्जतुल विदा ते ऐलान फरमाया कुरान नाज़िल होया ना जदों अल्लाह जुल जलाल ने कुरान नाज़िल होया दीन दी तकमील हो गई मालिके कायनात ने फरमाया अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना ए नबी ने ए कुरान पढ़िया है ते नाल ही अल्लाह दे प्यारे पैगंबर ने फरमाया है ऐ मेरे प्यारे सहाबा तरकतु फीकुम अमरैन लन तज़िल्लु मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नति रसूली एक और जगह नबी ने फरमाया व सुन्नति अल्लाह दे नबी ने फरमाया तरकतु फीकुम अमरैन लन तज़िल्लु मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व अहलु बैती और लोगों तुहाडे दरमियान मैं दो चीज़ां छड़ के जा रहे हैं एक अल्लाह दा कुरान है दूजे मेरे अहले बैत ने दोवां नूं पढ़ लोगे दोनां ना प्यार कर लवोगे दोनां ना मुहब्बत कर लवोगे अल्लाह तुहानू कदी जलील नहीं करेगा अल्लाह कदी तुहानू जलील नहीं करेगा दोनां ना प्यार करो और अल्लाह ने कैसा मुकाम बनाया है जिन्हां दी तरबियत रब करदा है जिन्हां दी तरबियत रब अज मेरी तरबियत मेरा वालिद करे
تے کوئی میرے والد دی تربیت تے شک کرے میں انہوں قتل کرن دے موڑ جاواں گا. میرے والد دی تربیت دے کوئی شک کرے میں مارن دے ارادے دے نال جاواں گا. تے جیدی میں اپنے باپ دی تربیت تے شک نہیں ہون دیندا, میں کسے اپنے وڈیرے دی تربیت تے شک نہیں ہون دیندا. جنہ ہستیاں دی تربیت ہی رب کردا ہے, جنہ ہستیاں نو طریقہ کار ہی زندگی دا رب دسدا ہے, جنہ ہستیاں نو حیا تے شرم دے طریقے ہی رب دسدا ہے, انہاں دے بارے کیویں تبرہ کیتی جا سکدی؟ نبی دیاں بیویاں میریاں تہاڈیاں ماواں, النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم, نبی دیاں بیویاں ساڈیاں ماواں نے. اور میں کیا کردا جویں اہل بیت نو اسی منیا ہے, جویں اہل بیت دا عقیدہ اسی اپنایا ہے, دنیا دے کسی جماعت نے نہیں اپنایا. اسی اہل بیت نہ پیار کرنے والے, اسی صحابہ نہ پیار کرنے والے. سورۃ الاحزاب اللہ نے پہلے ذکر فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ واتین الزکاۃ واطیعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. پہلے اللہ نے نبی دیاں بیویاں دا میریاں تہاڈیاں ماواں دی تربیت فرمائی. نا کسے نے بے حیائی والا کام نہیں کرنا, او جاہلیت دے دور والا بناؤ سنگار نہیں کرنا. اے تربیتاں میرا رب کردا ہے. اے ذکر کرن تو بعد نبی دیاں بیویاں دا ذکر کرن تو بعد یا نساء النبی نبی دی عورتاں دا ذکر کرن تو بعد اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس. اللہ ذوالجلال نے اہل بیت دا ذکر فرمایا تے کیویں کہہ سکتے ہیں کہ نبی دیاں بیویاں اہل بیت دے اندر نے؟ کٹھائی تے اللہ نے ذکر کیتا ہے, کٹھائی تے اللہ نے تسلسل دے نال ذکر فرمایا ہے. تے دعا کرو اللہ سانو اہل بیت نہ بھی پیار کرن دی توفیق دے, اللہ سانو اہل بیت نہ محبت کرن دی بھی توفیق دے, صحابہ دیاں زندگیاں نو اپنان دی توفیق دے, صحابہ دا کردار اپنان دی توفیق دے. اللہ اکبر کبیرہ. بس آخری گل ہے, اللہ ذوالجلال دی قسم ہے, اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوانہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, سارے صحابہ جو بس ایک دا ذکر کر کے تے گل ختم کرنا چاہندا. اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ السلام ایک دفعہ صحابہ دے اندر بیٹھے نے تے اللہ دے پیغمبر نے 4 سوال کیتے. کنے سوال؟ 4 سوال کیتے. نبی نے فرمایا کوئی ہے وے جن نے اج کسے جناب والا میت دا جنازہ پڑھیا ہوئے؟ ابو بکر کہندے جی اللہ دے پیغمبر میں بیٹھا. کسے صحابی نے ہاتھ نہیں. دوسرا سوال اللہ دے پیارے پیغمبر دا کوئی ہے وے جن نے اج کسے مریض دی عیادت کیتی ہوئے؟ ابو بکر کہنے لگے اللہ دے پیغمبر میں بیٹھا, میں گناہگار نے عیادت کی. ہن بھی کلے ابو بکر. تیسرا سوال اللہ دے پیغمبر دا کوئی ہے وے جن نے اج روزہ رکھیا ہوئے؟ تے ابو بکر پھر کہنے لگے جی اللہ دے نبی جی میں روزہ رکھیا ہے. پھر چوتھا سوال اللہ دے نبی کہنے لگے کوئی ہے وے جن نے اج مسکین نو کھانا کھلایا ہوئے؟ ابو بکر کہنے لگے جی اللہ دے پیارے نبی جی میں اج مسکین نو بھی کھانا کھلایا ہے. 4 سوال نبی دے تے 4 دا جواب ابو بکر نے دیتا ہے. اللہ دے پیغمبر میں حاضر, میں کیتا ہے کام, میں کر کے آیا ہے, میں ایک کام کیتا ہے. تے اللہ دے پیارے پیغمبر کہندے جس بندے دے اندر اے 4 خوبیاں ہون او جنت دے کسے بھی دروازے چو جا سکتا ہے. ہن جنت دا حکم دیتا ہے, جنت دا آرڈر جاری کیتا ہے نبی پاک نے. تے اج دا کوئی بندہ کہے کہ اونا دا ایمان ہی کوئی نہیں, او جنتی کوئی نہیں, او انج تے فلانا, اونا دی گل منی جا سکتی نہیں. نبی نے کہہ دیتا ابو بکر جنتی ہے, اونا دے ایمان تے شک نہیں کیتا جا سکتا. نبی نے کہہ دیتا عمر جنتی ہے تے اونا دے ایمان تے شک نہیں کیتا جا سکتا. اور نبی نے ایک واری کہا ہے کہ ابو بکر مینوں اج مال دی لوڑ ہے, اسلام نو مال دی ضرورت ہے. ابو بکر سارا گھر ہی چوک کے لے آوے. اللہ دے پیغمبر میں دیواراں نو بھی ہاتھ لا کے ویکھیا ہے, کوئی سوئی تک نہ رہ جائے. تے اللہ دے پیغمبر میں سارا کچھ ہی لے کے آیا. نبی پاک کہندے گھر کی چھڈ کے آیا,
فرمان لگے اللہ دے پیغمبر گھر میں رب تے رب دی محبت نو چھڈ کے آیا. نبی پاک فرمان لگے جے دیکھو اے دو چیزاں نے دنیا دے اندر بھی کامیاب ہے تے آخرت دے اندر بھی کامیاب ہے. اللہ اکبر کبیرہ. تے ایک شاعر بولدا ہے وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہیں گھر بنانے کو جی چاہتا ہے. وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہیں گھر بنانے کو جی چاہتا ہے. وہ سونے سے کر وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو جی چاہتا ہے. جو پوچھا نبی نے کہ کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا. وہاں مال و دولت کی کیا حیثیت ہے وہاں مال و دولت کی کیا حیثیت ہے جہاں جان لوٹانے کو جی چاہتا ہے. دعا کرو اللہ سانو بھی ایسا ایمان نصیب کر دے. اللہ سانو بھی ایسا پیار نصیب کر دے. اللہ سانو بھی ایسا جذبہ نصیب کر دے. اسی بھی دفاع کران گے ہر دور دے اندر کران گے. صحابہ دی عصمت دے بارے کوئی تبرہ کرنے والا آئے گا کوئی تنقید کرنے والا آئے گا اسی جاننا بھی دیواں گے. ساڈا مال بھی قربان ہے ساڈی جان بھی قربان ہے. اہل بیت دی عظمت تو اہل بیت دی تکریم تو انہاں دی عصمت تو اسی تن من دن قربان کران گے. صحابہ تے اہل بیت دی عزت کدی آن چان دین دے نہیں آن دیواں گے. اللہ کولو دعا ہے اللہ کولو دعا ہے اللہ سانو انہاں ہستیاں دیاں زندگیاں نو اپنے واسطے مثالی بنا کے زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے. ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جزاکم اللہ خیر واحسن الجزاء. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. اللہ